پورے پاکستان دے اندر شاید میں آکھا پورے عالم اسلام دے اندر سب تو زیادہ اس وقت پسیا ہویا طبقہ ہے، اگر مظلوم طبقہ ہے تو وہ ہے جڑا دین دی خدمت کر رہے اور انہوں جان بوجھ کے رگڑیا جا رہے ہیں تاکہ وہ دین دا رستہ چھوڑ کے تے کسی اور پاسے چلے جان۔ لیکن حیرت دی بات ہے یہ جتنا انہوں دبا رہے ہیں قرآن دا پیغام اتنا تیزی نال پھیل رہے ہیں، یہ جتنا انہوں مٹان دی کوشش کر رہے ہیں قرآن دی برکت نال قرآن دے خدام اتنے زیادہ پھیل دے جا رہے ہیں۔ تے اسی مومنانہ مشورہ دیندے ہونے ہیں اپنی تقریراں انہاں تمام طاقتاں نو جو اس پیغام تو خائف نے کہ یاد رکھ لینا تساں نہیں رہنا قرآن نے رہنا ہے، تساں نہیں رہنا اسلام نے رہنا ہے، تہاڈا نام نہیں رہنا میرے آقا دے دین دا نام قیامت تک رہنا۔ اے دین ہوئے جڑا اطمینان دا نام ہے، سکون دا نام ہے، عافیت دا نام ہے۔ مینوں پریشانی کوئی لاحق ہو جائے نا جی اتھے تے جڑا شعر میں کوئی 200 واری پڑھیا مینوں وہ بھی نہیں آنا۔ کسی نعت خان نو کھلار لو کوئی انہیں 20 دفعہ نعت پڑھی ہوئے 100 دفعہ نعت پڑھی ہوئے انہوں کوئی ذہنی ٹینشن دے دیو کوئی ایویں دی پریشانی دی خبر دے دیو او انہوں لڑکھڑا جائے گا، نہیں پڑھ سکے گا۔ تسی سوچو یہ دین کتنا اطمینان دا نام ہے کہ ساری رات سید کفایت علی کافی دے ہتھاں تے استریاں، پیراں تے استریاں، سینے تے استریاں، استری چکن تے ماس اتر جائے تے نمک مرچاں دے بک بھر کے لا دین تے پھر جس ٹائم دن چڑھے تے جناب خبر دینا لا کے دروازے نو ٹھڈا مار کے آکے چل اٹھ بابا تیری موت دا ٹائم آ گیا، تینوں پھانسی لانا ہے، پھانسی گھاٹ لگ گیا ہے۔ تے تسی سوچو سڑے ہوئے پیراں نال تلیاں جلیاں ہوئیاں نال بابا اطمینان نال چلے، بندوقاں جی دے وچ گولیاں بھی بھریاں ہون اون دے اگے نکراں دے اتے جناب خنجر بھی لگے ہون، ہون بندوقاں چکن آلیاں دے ہاتھ کمب رہے ہون تے جڑا موت وال جا رہے آئے او اتنا سکون چوے۔ اے جنہاں دا شاعری نال شغف ہے انہاں نو پتہ ہونا ہے کہ آمد شیران دی آندھی اس ویلے ہے جدو بندہ سکون چوے، شیر دا نزول ہی اس ویلے ہوندہ ہے جس وقت بندہ اطمینان دی کیفیت چوندہ ہے۔ تسی سوچو دین کتنا اطمینان دیندہ ہے کہ بندہ پھانسی ال جا رہے ہے، ہزاراں لوگ تماشائی نے، سینکڑا فوجی جناب زبردستی لے کے جا رہے ہیں کہ جناب پورے مسلمانوں نو جناب دھکیل کے ایک پاسے پورے مسلمانوں نو جناب اعلیٰ کہندے ہیں کہ بس ساڑھے رستے دی رکاوٹ نہ بڑھو، او مسلمانوں نو ایک پاسے کر کے گولیاں تو بندوقاں تو ڈرا کے جڑے بابے نو لے جا رہے ہیں۔ حیرت دی بات ہے او بابا جدو ٹر دے او این چل دے تے پھر این چل دے آیا کہندہ جا رہے آئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول دین حسن واہ شیر ہوا تواڈی بھی واہ واہ، ادھروں بھی آواز آئے اتھوں بھی آواز آئے، بس رسول اللہ کا دین نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن، بس رسول اللہ کا دین حسن سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک رات حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن تاجدار ختم نبوت